بہروز سچے نا ذہن دے ذہن حاضر ہو گئے توجہ کرنی ہے بہروز سچے نا عامر بھائی ذرا گھٹ اپنی لفظ پہنچا سونا چلتا پہ بہروز سچے نا ذہن دے وچ وشمس دے نین دی کیا باتیں واللفظ دم بہروز سچے نا ذہن دے وچ وشمس دے نین دی کیا باتیں مازاغ دی اکھ وچ سرخ ڈورے کعبہ قوسین دی کیا باتیں اور رخ جاوے چا رب بدل دے دے رخ جاوے چا رب بدل دے دے منصبین دا بڑی چپ زیادہ یا لفظ سونے کہ رخ جاوے چا رب بدل دے دے او قبلہ تین دی کیا باتیں مقصود جدا جبریل نوکر اندے حسن حسین دی کیا باتیں مقصود جدا جبریل نوکر اندے حسن حسین دی کیا باتیں بھائی فلک شیخ صاحب کون حسن حسین سیاسی جلسہ ہوئے نا تے آخر دے وچ بندہ کھڑا ہویا آخر دے وچ ہزاریں دا مجمع ہوئے اٹھو کھاڑتے آتے واہ واہ زندہ باد پیچھو کھاڑ کے وہ نال اللہ بندہ بھی پاتی دا کھڑا ہے کوئی دیکھا ہی کھڑے وہ آتے بھانے نہ دیکھے یہ گالو زور لائی کھڑا مطا اُدھی نظر میرے ہوتے پایا مجھے کوئی نالی کوئی پول کوئی سڑک وہ نالی سڑک پول واسطے اتنا ترندہ پہی کہ تو اتھو پہ کے عدب نال سر جھکا کے بھی سبحان اللہ آنکھیں وارسن دی نظر تیرے ہوتے جے جنت پکی کراؤنی ہے وارسن نال بنا ہاتھ اٹھا سبحان اللہ علا میں دسا کون حسین کے جدی تخت یزید تیر تک نہیں پئی جڑے ہولے بولے میں سرائکی دے ہوتے پنجابی پڑھتا میں استاد حکم منجے سرائکی پڑھتا پیاں پنجابی آدھا کہ جدی تخت یزید تے تک نہیں پئی کون حسین تے کیا تخت فرمایا جدے وچ عیب کوئی ہوئے کدے او مال نہیں بکیا صدا بک دین بے لجے کدے لجپال نہیں بکیا زمانہ بک گیا تختان تے تاجا لئی جدو ناصر جے نہیں بکیا تے اس ویلے علی دا لال نہیں بکیا جدی تخت یزید تے تک نہیں پئی جدی تخت یزید تے تک نہیں پئی لفظ تیری چپ دا محتاج نہیں اگر تو پڑھیا تا میرا وجد میرا ذوق دیکھیا کہ انتخاب کیا کیتے عاشق رسول آدھے جدی تخت یزید تے تک نہیں پئی او پیر نواب حسین اور تکڑا ہی ہونا چاہیے کیونکہ صحیح معنی حق تے بیٹھے صحیح العقیدہ تے صحیح العقیدہ اللہ نے عطا فرمائے صحیح العقیدہ بنائے مہی گلوا دا کہ جدی تخت یزید تک نہیں پئی او پیر نواب حسین تیران دا
صبر دے نال جواب جدی تخت یزید تے تک نہیں پئی او پیر حسین نواب جے 101 تیران دا دتا صبر دے نال جواب اور جے چیما اپنے بچڑے دے پاکستان میں کہ نہیں بندہ ای لفظ غیر حاضر ہوئے کہ جے چیما اپنے بچڑے دے لایا لہو دے نال خضاب اندے ذکرچ ظفر جو حج نکلے ول کئی سو نفل ثواب کیونکہ مٹھے مدنی دی جند تے جانے لٹن والے لٹی جان والے کوئی بے ہوندے یہ سنی صحیح العقیدائیوں کو جا دے کہ مٹھے مدنی دی جند تے جانے آیا کربل دا مہمان آیا کربل دا مہمان مٹھے مدنی دی جند تے جانے آیا کربل دا مہمان آیا کربل دا مہمان سید ٹریا چھوڑ مدینہ ککھیں دی کلی کوئی چھوڑن تے تیار کچا گھر چھوڑن تے کوئی تیار نہیں اللہ بخش میرا کیا اے لفظ داد دے محتاج جے مدینے ورگا شہر نانے دی امت واسطے چھوڑے انکنے سبحان اللہ پنڑی پوے سمجھ نہیں آدھی کہ سید ٹریا سبحان اللہ دے بھی جھولے آنے چاہیے